دے زمانہ دادے جتنے بخت لاؤس میں غریب سید عزت کی تسو مومنوں میں تواڈا مہمان حضرت شاہ شمس ملتان دی نگری چوں آیا اے قبر حسین نے ایتھے سچ بولیا جاندا مومنوں اللہ تعالی نے مینوں ایک بیٹی دتی اے امام حسین دی 13 ضرباں دی قسم اے اے مولا غازی عباس تے علم دی قسم ہے میری بیٹی کینسر دی مریض ہے تقریباً میری بیٹی دی عمر 9.5 سال ہے مومنو حسین دے من دکھاں دی قسم ہے میری بیٹی بڑی دکھی ہے میری بیٹی بڑی بیمار ہے میری بیٹی دے منہ وچ خون آندا میں حضرت شاہ شمس دا جاڑو بردار ہاں سیدہ اولاد علی ہاں تہاڈا مہمان ہاں جتنے مومن بیٹھے ہو بیٹی سمجھ کے میں غریب سیدی نظر اللہ تے نیاز حسین پاک سین زارا دے خمس چو میری مدد کرو سیدہ جولی جاک دعا منگدا پیا مولا حسین دی ماں تو سب مومن لو کسے کمینے دا محتاج نہ کرے مولا حسین دی ماں تواڈے بچے دی زندگی دراز کرے میری سارے مدد کرو پاک سین زارا تانوں دا اجر دے بسم اللہ ٹھینگا دانیا کڑا مشر ٹھینگا دانیا کڑا یا ابو الفضل العباس یا سکائے محسوم ادرکنے فی سبیل اللہ ادرکنے فی سبیل اللہ بسم اللہ الرحمن الرحیم دعاور ظہور امام زمانہ علیہ السلام اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعت من ساعات لیل والنہار ولی وحافظ وقائد ونحسن ودلی وانا انحطاۃ اسکنہ وارزقت وان وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد فکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید نزیلک حیث متجہ ترک بھی وظیفک حیث کنتم من البلاد الہی عظمت سیدہ دے صدقے ذکر پاک قبول فرما بانیان مجالس مرضی عزت بھائیاں بزرگاں دا صف مظلوم کربلا بچھایا مالک اپنی دربار وچ قبول فرما ذکر دے صدقے مالک بانیان مجالس دے مال و رزق وچ عزت وچ اضافہ فرما صدقہ سخی شبیر دا مالک نے کو وسیع رزق عطا فرمایا جتنے صاحبان شیعہ سنی دوست احباب بادشاہ دی مجلس دے وچ چور کے آئے ہو مالک قدم قدم عبادت دے وچ شمار فرمایا دعاواں دی قبولیت واسطے صلوات باواز بلند فرمایا غرض مند ہو کے بے غرض دی ذات تے اچھی صلوات پڑھو اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے اچھی صلوات پڑھو بے اولادان دی نرینہ اولاد واسطے اچھی صلوات پڑھ چھوڑو
یوسف سیدہ امام برحق حجت قائم بقیت اللہ سرکار دی آمد و سلامتی واسطے دلہ جتنا انتظار اتنی بلند سروار اللہم صلی اللہ محمد وآل محمد واجل فرجہم بقائم آل محمد صاحبان محترم زی عزت عزدار امام حسین علیہ السلام دے صدات غیر صدات ہائے اجازت ذکر پاک شروع کرا عزت والے خاندان دا عصمت و طہارت والے خاندان دا ادب و احترام دے نال ذکر کرنا چاہندا تھک والے نا تقاضا بشریت صبح دی مجلس شروع بڑی خلوص نیت نال مجلس سنی ساری ریوار دی اجر میں نہیں دیونا اجر مخدومہ کائنات دیونا حکم ای بھراواں گا حکم دی تعمیل ہو گئی الحمدللہ تواڈے زیارت دا شرف حاصل تھیا نالے دور دور تو سہی وشلا حکم یا رسول اللہ اللهم صل على محمد وعلى محمد كان هذا صاحب ندا ملک کاظم رضا صاحب دا انٹرویو ہے صدقہ سخی شبیر دا مالک کو کامیابی و کامرانی عطا فرماوے کوئی ذاکری دعویٰ نہیں ایک فقیر دی حیثیت دے وچ مظلوم کربلا دے ایک پرانے ذاکر دی اولاد ڈیوٹی شبیر پیش کرنا ہے ذاکر دی حیثیت جنا نوکر دی حیثیت دے ایک صدیق نو زیادہ تھی گیا سارے خاندان کو سخی شبیر دی مدح و سراہی دے وچ بی بی دے حصے دے نوے کلے ذاکر دی اولاد دعا واسطے حاضر تھیا اور کراچی دے وچ سر بھائی امداد صاحب راندن انہاں دا بھی حکم ہا بانیان دا بھی ڈھیر سارا حکم ہا حکم دی تعمیل ہو گئی بندہ حاضر خدمت ڈھیر سارے بانیان دی طرفوں فرمائشاں کوشش کرنا اج دی اس عظیم شان مجلس دے وچ میں تو کو سرکار امیر المومنین دی شادی نہ سنواواں سید بادشاہ سید قرآن جند واسطہ اللہ دی دربار اچ رد نہ تھی وے ہاتھ بدی کھڑا بد ہاتھ عقیل عباس دے نہ سمجھا ہے بادشاہ دے دروازے دے ادنے جہیں جاروب کش دے سمجھا ہے دل آنکھے تک کنجوسی نہیں کرنی کیونکہ مومن دی پہلی صفت مومن کنجوس نہیں ہوندا دل دل دے وچ محبت اور مودت محمد و آل محمد دی ہوئے اون دل دے وچ بغض کینہ آ نہیں سکدا لفظ پیش پہ کرنا جاندا واسطہ اللہ دے دربار اچ رد نہ تھیوے زی عزت مزدور کو بطور لہ دے سبحان اللہ جندہ واسطہ اللہ دے دربار رد نہ تھی وے زی عزت مزدور کو بطور لہ دے جندی ہک چادر مرشد زادہ جندی ہک چادر
سب لکھ انبیاء دے امتاں دے گناہ تے بدلے رحمت بن کے جو چھا جاوے قرآن جی ہو جی مزدور کو بطول لا دے شاباش تھوڑا دے نال سیوے میرے یالی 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 جیندی تینہ تے جیندی سرشت تے پڑھا لکھا مجمع میرے سامنے ذہین معرفت والے لوگ جیندی تینہ تے مرشد زادہ جیندی سرشت تے اللہ دی عبادت واسطے غسل اور وضو دا عمل دخل نہ ہوئے مشیت لے جے جی ہو جی مزدور کو بطول لا دے سبحان اللہ مشیت لہجے دے وچ شہزادی قنائل بلند سلام اللهم صل علی محمد و آل محمد جی سر شان دے القاب اور جملے پیش کیتے ملتان دے سن پہ مسلک حسین تے چار شبان کو یعنی اون دور دے محدث مراجع محدث اللہ اللہ انہیں داد لیتی بی بھٹی واقعی بی بی دی یونیورسٹی جو پڑھا ہویا ہے مدینے والے سیداں دے کوئی وکھرے احسان ہیں میں اپنی ہر مجلس وچ مرشد زیادہ آدھا رہنا یہ انعام تھوڑا سا کو جو بی بی خود آکھے جو بھٹی میرے حصے رضا کرے دیگر سارے مقدر لکھی ہوئی حسین نواستہ میں تھک نہ سنا ہے ٹھیک 9.5 سال دی زہری ایج دے وچ عصمت کول بی بی دا قدم آیا عرب دے بڑے بڑے رؤساں نے خاص گاری بطول جن درخواستاں دتیاں سب تو پہلے عبد الرحمن ابن عوف ملک تجار عرب دا بہت بڑا تاجر ہیرے جواہرات دی بوری بھر کے رسول معظم دے قدمے سٹی سائیں اے ہیرے جواہرات گھن گھنو بطول ڈاک دے بینل کر دیو لو سننا گالی والے کڑا ہی نہ کہیں تے غصے ہون نبی دی فلک جبی تے جلال دے قطرے نے ستارہ زہرا دی غم مازی کی تھی صدقے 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 آواز کیا شہادت الوجوہ کیتا رسول مرشد دادا زمین تے پے ہوئے پتھراں دی رسول مٹھ بھری چاچا زمین تے ہم تے پتھر ہن جد وجہ خلقت کائنات رسول دا ہاتھ لگا وال پتھر نہ ہم لالے ادر بن گئے سبحان اللہ وال پتھر نہ ہن لالے ادن بن گئے چاچا رسول ایک موتی چایا سرکار نے اندی جھولیے سچا سے فرمایا او عبد الرحمن لال کچا صاحبان ترا جاگڑا نہیں آجا لال کچا اندی قیمت کر موتی چایا بڑے غور نہ لٹھا بیرن بار بار دہدا رہ گیا بل رسول دو دیکھے بل موتی دو دیکھے ایویں موتی زمین تو رکھ کے رسول دگو میں ہاتھ چ بدھنے سے آدسی ایڈا قیمتی لال ہے ہن تہاڈا میں امتحان گھندا وے کتنا تو سن دے بیٹھے ہو آدن سی موتی دی اتنی قیمت اتنی مہنگا اے موتی ہے اگر اے مدینہ 7 دفعہ برباد تھی وے ول آباد تھی وے لال دی قیمت زیادہ ہے سرور کائنات مسکرا کے فرمائیں کیا تا ہے میں محمد کو غریب سمجھا صدقے صدقے جڑا پہ وسے گھالی والا کہتا ہے میں محمد کو غریب سمجھا ہوئی کو مونی نکل جا میرے دربار سے دفع ہو ون نکل ون میں رسول دے دربار چو ساری نوہار رسول بے چین کہیں ویلے مسجد نبوی کہیں ویلے گنبد خضرا
آدھے مالک تیری توحید پچاون دا مصطفیٰ کو ایسی لا ملے عرب دے کمار باز لوگ عرب دے جپسی دھیاں کو زندہ درگور کر دیون والے جو میں جو سامنے آ پایا تھوڑی جی سالی میں حساس ذاکریے میک چھوڑو پہلے بہت رکھنا نہیں آ جاؤ سر پہلے یار کتنے بھی ذاکری منواوا نہیں آیا میں سبق سنا آیا تے چنگا شگر لائق شگر سبق صحیح سنوانا پیا ہوا تو استاد خوش تھی بہن میں اگر سبق صحیح سنواوا تو میری حق کے دعا کرا ہے دادا ملک پاکستان دے وچوں خاتون دی مہربانی دے نال بڑھیا ملیا تہاڈے کول دعا واسطے حاضر تھیندے آئے مالک تیری توحید پچاون دا مصطفیٰ کو اے سلا ملنا پئے اے عرب دے جواری کمار باز لوگ اے جپسی دھیاں کو زندہ درگور کر دیون والے اج انہیں دی اتنی جرات تھی گئی ہے میں مصطفیٰ کو بطول اوزراج ہیں دھی دا رشتہ منگنا گئے رسول بے چین ہن جاواز حاطف ای جبرائیل جی رب جلیل لگے ون فرش محمد مصطفیٰ تے میری کالی کملی والے رسول کو بننا اللہ پی آدے بطول دیتی ہم تا صحیح مانے حق دار بطول ہی دے سکتا صدقے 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 نہیں مجمع ڈھیر ہاتھ تو نعرہ ڈھلا مارے جا تھکے بیٹھے ہو جا کو بھائی گا لے سلطان المورخین دی کتاب دے ایک جملہ پڑھا سائیں جعفر زبان نقوی سائیں لکھے اپنی کتاب دے وچ ان دے بعد سات دیواراں دے بعد سرکار دا زہری دا سال وڈا بھرا عقیل ابن ابی طالب سرکار کو پہنچ گئے مصطفیٰ دی خدمت دے وچ سائیں میرے دل لے اللہ دے نور عصمت یعنی جناب سیدہ کو اللہ دے نور جلالت یعنی مصطفیٰ دے نال مرتضیٰ دے نال منسلک نہ کر رہے ہو سرور کائنات مسکرا پائے سائیں فرمایا عقیل تو ہے میرے چاچے دا پتر ابو طالب دا عمران دا لیکن ایک گل دا جواب دے ہن دیکھ سبھی کتنا دعا پہ تھی نوکر دے حق دے وچ داد دینی دعا دی ضرورت ہے ایک گل دا جواب دے سرکار کیسی گل دا جواب دے ماں سائیں فرمائے دنیا داری دے کیڑے رواجاں ایچوں کیڑے اصولاں ایچوں کیڑا اصول اپنا کے میں مصطفیٰ کنو بطول جیسی بچی دا رشتے واسطے ٹر کے آئے ہو نسی دنیا داری دا رواج ہے دستور ہے ہمیشہ دھیاں لے دراں تے پتراں لے ٹر کے آندن دھیاں لے دراں تے پتراں لے ٹر کے آندن جلے تریجی دفعہ جناب عقیل نے آکھیا جو دھی والے دراں تے پتراں لے ٹر کے آنن سرور کائنات محمد مصطفیٰ احمد مجتبیٰ مسکرا کے پہ فرمائیں عقیل میرے چاچے دا بچڑا اے رسا کیا علی تیرے گھر چائے جڑے سید نے کتھر دے اوچی سلوات پرو میرا بھرا آ گئے بسم اللہ صحیح اے اجازت اصل سلوات بابا سے بلند پڑھو سید سردار تشریف گھننا ہے انہیں دے اور تہاڈے درمیان ڈھیر دیر حال نہیں تھی ہونا چاہندا ہن جڑا ایڈے ڈیکسی میں کھڑا رہا سا پڑھ سا کہنا جیڑا بادشاہ دا مدہ ایڈو آسی تھا ہی پڑسی سلوات بابا دا بلند پڑھو کیا علی تیرے گھر چاہے آدھے سی نہیں علی تا اللہ دے گھر دے چاہے صحیح فرمایا جن دے گھر دے چاہے کہ میرے پاس لکھا ہے حسین دا واسطہ آسے پاس دا خیال چھوڑ دو جن دے گھر دے وچ آ کے جن دے عجائے باد دا مظہر علی بن گئے آپ کیوں نہیں منگدا صدقے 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 جڑے پہ وسے بھائی جن دے عجائے باد دا مظہر بن گئے وہ آپ
کیوں نہیں منگتا؟ دعا فرمائے سے یا علی یا علی یا علی. حاطف غائبی نے مصطفیٰ دے دل والی گال سنی، آواز قدرت یا جبرائیل جی رب جلیل لگے ون فرش محمد مصطفیٰ تے کالی کملی والے کو درود و سلام دے بعد آک اللہ پیا دئی گھبرانا اج ہے 28 ذکات یکم ذلحج دی رات آون دے، میں اللہ روشن دلیل منور ستارہ میں آسمان تو پٹھے سا منادی کر دے مدینے دے وچ تیرے مدینے والے لوگوں کو پتہ لگ سی جو جی والے درن دے پتنا لے ٹر کے آندے کیویں ہے. صدقے صدقے تیرے مدینے دے لوگوں کو پتہ لگ سی جو دھی والے در آتے پترا والے ٹر کے کیویں آندن. یکم ذلحج دی رات آئی رسول اعلان کیتا اج متوقع ہے آسمان تو منور دلیل روشن ستارہ لاسی جنہیں گھر دے جا کے لائے پوسے یکدار بطول او ہو سی. بس میرے دوستوں ہر کہیں نے اپنے گھر دی سیٹنگ تبدیل کیتی، اتلا سو دبا جرنگین کلینا امیزہ تھی گیا، سیموری توشد فرش لگ گئے، شمدان نے کفوری اتر گلاب دے چھنکار، مدینے دی سیٹنگ چینج ہو گئی، روسا نے اپنے بنگلے راستہ کیتے، عمرہ نے اپنے ماریاں سیدھیاں کیتیا، بندے خوش فہمیاں دے جہان کہیا کہ میرا گھر وڈا تارا میرے گھر لاسی، کہیا کہ میرے گھر دا سہن بڑا کشادہ ہے تارا میرے گھر لاسی، قبلہ جی چھتاں تے سوار تھی گئے، قبلہ جی ڈیڑھ بجے رات تک ڈہتے رہ گئے، آسمان تو چیڑی نل تھی. سن دے بیٹھے ہو میں چھوڑے سن سہی ہونی پڑ سن سے پیر عامر عباس ربانی صاحب میرے قابل احترام سید میں چھوڑے سن تو پڑ سن سہی ہن جڑا لا دا میں پڑھا میں کو داد نہ دے میرے غور کر بھائی تیری غور ہوئی تو میں تیرے سینے تیرے دل وچ ہاتھ پا کے تیرے کو داد گھن گن سا، جے اگر غور نہ ہوئی تو اڈے دے دا رہی ہو تو میری اپنی قسمت جو میں کیا کھے تو تکے سنے بندے دے تے رہ گئے انہاں کہ ہو سکدے تارا نہ لہوے کئی ایسے بڑھڑے ہن نے کہ سن جائے آکھے تارا اللہ ہم نے اج تائی اون کوئی غلط بھی انی کیتی نہیں. ان دی زبان تے ان دی زبان تے کافر یقین کرے دن. قبلہ جی 2:30 بجے رات دے مطلق الانان اللہ نے حاطف غیبی نے مطلق الانان اللہ نے اجرام فلکی دے وچ ایک باتا جیل آرڈر نشر کیتا، آواز حاطف ایو میرے چند سورج ستارے اور تہاڈے جو کہیں کو کمی بنا کے علی جو بطول دی شادی تے بھیجنا چاہندا کون ویسی؟ سب تو پہلے سورج اپنے پیکر درخشا تے کبہ سی آئی لپیٹ کے حاطف غیبی دے دربار دے وچ حاضر تھیا سی، میں روشن آ میں منور آ افق مشرق تے چڑھ کے کائنات روشن کر دینا، ایڈے وڈے گھر دی شادی حق تے میں نہ بن دے میں بن جا. آواز ہاتھ فیے نہیں سورج تیرے شوخی ہے او نیاز مندگی دا مقام ہے. تیرے شوخی کیا بات ہے او نیاز مندگی دا مقام، بسم اللہ دعا فرما دو سید زادہ تیرے شوخی نیاز مندگی دا مقام. لفظ بھی حدا اپنی سرے کی دا سورج ہٹ گیا، چاندر اپنی چاندنی دا بکل مار کے میں تو ہی لفظ کراچی جو بڑی داد گی دیئے سرے کی بلڈے تو تھوڑا بول پائے ہو چاندر اپنی چاندنی دا. ہا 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 صدقے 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 سبحان اللہ اپنی چاندنی دا بکل مار کے حاطف غیبی دے دربار دے وچ حاضر تھیا، مالک میں ونجا میں روشن میں منور میں رات دی تنہائی دا مونس میں دن دے تھکے ہارے لوگوں کو رات دی طریقی دے وچ لوریاں دے کے سبھا دینا میری روشنی دے وچ ٹھنڈک، یہ زمین والے لوگ میرے نال اپنے پتراں دا مثالاں دے دین پتر بھاویں توے دا دوجا پاسا ہوئے میں آدھی میرا چادر بچڑا سامنے میں گھر وڈا
میں نیر اعظم حق تے میں نہ بندا میں وجا آواز ہاتف ہے چل نہیں تے دے وچ داغ ہے او جوڑا بے داغ ہے صدقے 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 سبحان اللہ تے دے وچ داغ ہے او جوڑا بے داغ ہے ہٹ ون ہٹ جا چن ہٹ گیا سورج ہٹ گیا ادرا میں فلکی دے وڈے سلاطین جڑے ہن چپ کر کے سائڈ دے وچ ارسٹن ہاریزن عقب شمالی دے وچ ایک ستارہ کھڑا ہے پیر عامر عباس ربانی شاہ صاحب سبحان اللہ سبحان اللہ جندی تم تماندی روشنی واہ واہ زردی ماہل چہرہ توکل دی آس تکھڑے ایک قدم رکھ دے بھی اچھیں دے دل دے وچ ارادہ کریں دے جو مائیں آنکھاں جو مائیں بن جائیں انہیں بہن بول کے دے این ڈیک دے پچھو جڑے بندے بیٹھے ہون تو سن داد ریوا ہے تے اگر شادی ہے خوش تھی وہ امام مولا امیر کائنات دی شادی تے اگر خوش بیٹھے ہو تو ہون تو سن بلا ہے اے اپنا حق ادا کی دی بیٹھے مائیں آنکھاں مائیں بن جائیں مائیں آنکھاں مائیں بن جائیں ارادہ سمجھنا لی ذات نہیں دا ارادہ سمجھا آواز ہاتف غیبی آئی ہے زہرا جی سہی کیا پروگرام ہے اج اسی بسات کمزور ہے اوقات نہیں ایڈا وڈا دربار بڑے بڑے سلاطین زمان ٹھکرائے گئے میری تو روشنی ہی قابل نہیں جو میں سیدہ دی شادی دا کمی بڑھ کے بن جا اللہ کو اتارے دی نیاز مند کی پسند آئی آواز ہاتف غیبی پہ آندی ہے زہرا تو زہرا او سیدہ ازل تو ردیف رلدن تو رو قسمت اٹھنی چلا جا صدقے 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 نہیں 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 زلزلہ والی درام دہا تجھے حیدری یا علی اے ہے تیرا میار سلامت رہو زندگی در آدھو ہے میرے مرشد دی تو رو قسمت دھنی چلا جا جی میں کھڑا آگے کھڑا رہ گیا سید بادشاہ جی میں جڑھلی بات سے جہاں اللہ نے کھڑایا کھڑا رہ گیا لیفٹ نہ کرائی مالک لکن فیقون کن جو بنیا تے کھڑا رہی ہا لیفٹ مالک نہ کرائی جدا نسبت رلیے محمد آل محمد آل اندھے لاہن تے قسمہ چاہی چینے سے اندھے لاہن تے قسمہ چاہی چینے سے اللہ خالق ہائی تارہ مخلوق ہائی او قادر ہائی یہ عاجز ہائی جدا نسبت رلیے نا دروازے سید آنال ولیکن و نجم ایزا ہوا میں کون دے لاہن دی قسم تارہ نے اپنی تیاری شروع کی تھی ایویں ہیں آخر آندھے تو پیہا جاندہا دشمن علی رہندن تو سوڑھیں جائے کپڑے پاکے بنجو اچھی جی نہ لائن ہوئے اگے جی میں کھڑا رہ گیا تارے اپنی تیاری شروع کی تھی توکل تو اللہ دا اماما پاتا رضا الہ یدہ جوبہ پاتا لا الہ دا کمر بند بدھا جاندہا رب دے بدو علی تو سردن تبر دا آسا چاکے علی دی شادی دا کمی روانہ تھی فیا صدقے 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 سارے بولو سبحان اللہ عرض چھوڑیا کرسی چھوڑی کلم چھوڑی لاؤ چھوڑی 60,000 عالم مل آلہ کراس کیتا 90,000 سراد کاتب کراس کیتے 11,000 عالم علیین کراس کر کے آسمان اول دا دریچہ کھولیا علی دی شادی دا کمی لتھا مکہ و منا لٹھا زمزم و صفا لٹھا پستی و بلندی لٹھی ہر دی شعور دی ہستی کو اقیم الوزنا و لا تسکر المیزان دے ترازو دا تورندہ و یا دھائی بجرات دے مدینے زہرہ دیا سید خوش تھی کہ دادرے سے بچے قصیدہ پڑھو مولا دی شادی دا مالک سلامت رکھے اتنی میری ہستی نہ ہائی اتنی میری اوقات نہ ہائی جتنی چوسن دعا کی تھی جتنی چوسن دادری تھی دل چاہندے کہ مولا دی شادی دا قصیدہ پڑھا سلوات ایہو جی پڑھو کہ سرکار دا حرم یاد آو بجے نال سی تھوڑا راز خراب دا گالی آلے اچھی سلوات پڑھی ہوتے کہ میں جھکی جھکی سلوات پڑھو اے شادی پیر علی دی آجی ہے شادی پیر علی دی آجی ہے شادی پیر
مکہ تو بندہ تریا مدینے دے وچ چراغا ڈٹھے سلمان دے سامنے آکھڑا ہے آدے سلمان اے جے خوشیاں مدینے دے اندر اج تک پتہ نہیں بادشاہ دی شادی ہے آدے شادی تے بادشاہ دی بنگلے دا پتہ لگ گیا بنری کون ہے سلمان مسکرا کے کھڑا دے شادی پیر لے دے آج شادی پیر لے دے آج شادی پیر لے دے آج شادی پیر لے دے جی بنری سیدہ بن رچانی عمران شادی پیر لے دے یا علی بادشاہ سیرت آخر بادشاہ کو جو پوایا ہو سی انبیاء نے سیرت کیسا آئی سردیاں لڑیاں کیسیاں ہن علی تریا کیویں اگر میں لفظ نال سفر تک کیتے تو بی بی تے صدگے علی بادشاہ تر دے نظر آ سر سرچا کے دیکھی میرے پاس ہے سیرتیاں چودہ داد بڑی مل گئی ہے قبلہ جی ہمیشہ اصول ہے زمانے دا پیر سائیں بابا عامر عباس ربانی شاہ سائیں شادی دے وچ سست مہمان بھکا مردے مرشد شادی وچ سست مہمان بھکا مردے تے جڑا ٹرنا پھرنا ہوئے نا سائیں تے ہاتھ جو پلیٹ کھس کے کھا وجے وہ آپ ہی رج دے نال علی کو رج ویندے شادی پیر علی دی ہے جنت دے دسترخوان تیری مرضی سست رہے تے بھاویں چست رہے ہن سر جا کے دیکھی میرے پاس بی بی دی مندری کی ہو جائے آئی بی بی دے کنگن کیسے آن داج کیسا ہا چاہتا منظور حسین داج کیسا ہتھان دے دیور کیسے کنن دے دیور کیسے تاہا انگوٹھی ہے دور مر جانے نہیں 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 میرے حق بنا دے بولو میرے نال اپنے کو لکھی سائیں دوارے ماری تاہا انگوٹھی ہے دور مر جانے تاہا انگوٹھی ہے دور مر جانے کنگن جس دے سورہ رحمانے کنگن جس دے سورہ شادی
سلامت رہو مالک آباد و شاد رکھے ایک قصیدہ دا ایک مصرہ اچھا چلو سید دا حکم میں پھر پڑھ کے ڈالے ہوں قصیدہ بابا ربانی سائیں وہ سونا پڑھے جی سائیں سلوات بابا سے بلند پڑھو تو میں قصیدہ سناوا بزرگ پڑھوں چا قصیدہ ایک میاں تکلیف نہ سمجھو تو ایک جھکی جھکی سلوات پڑھا جا کوشش کرن رہے تے دادے مرحوم دلاؤں سے اتنا حسن خوشبو ضرور آسی ایتھے اٹھ گیا سبحان اللہ میں تک تھکے بیٹھا تو گرمی بھی چنگی تھی کھڑی ہے تہاڈی محبت کو سلام درجات بلند من دادا مرحوم دے او فرمیندے انہاں دے بارہ مولا حسن گھر گھر یان خوشی ہو سی جی میں جوان پتر دی شادی دی خوشی ہوندی ہے بڑے عقیدے نال بابا ربانی سنگ او فرمیندے ہوندے ہیں جو میں بھٹی فقیر موجود ہو سا بندی پوسی نگاہ پرمیزن بٹی فقیرہ سنیری موقع ہی تو ہی قصیدہ پڑھ جا پلو فرمینے ہوں دیانا میں ہیک نہ پڑھ سا سرکار دی کرسی سامنے موجود ہو سی میں ول پورا چوڑا قصیدہ پڑھ سا تا جھوم جھوم کے اکسان آسی حضرت مہدی
بن کے آن آئی تیرے زیور واپس وکلانا یا جڑا سال ہنڈا ہے مسکین غریبہ دے کچھ گاس کے ساری ابائی ویچ کچھ گھر گئی اب ہے بیال مسوم جی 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 بسم اللہ میں کو ہاتھ باندھ کے پھیلا دی آئی اس مات دا پاک نگینا منگے کفن نہ پیو دے قاتل توں مارو ایسی ابھی ماشاءاللہ اجرکم علی اللہ جہاں دا